لاہور دی عائشہ عرفان نے زندہ دلی تے انسانیت دی اک نویں مثال قائم کر دتی ہے۔ نفسا نفسی دے اس دور وچ اوہ روزانہ سینکڑیاں خانداناں نوں مفت راشن، کپڑے، جتیاں تے روزمرہ ضرورت دا سامان پہنچا رہیاں نیں۔ عائشہ عرفان دے دل وچ ایہہ جذبہ کیویں پیدا ہویا، ویکھدے ہاں اقرا لیاقت دی اس رپورٹ وچ۔ زندہ دلانِ لاہور دی دھی عائشہ عرفان نے ثابت کر دتا اے، جے نیت صاف ہووے تاں اک انسان وی ہزاراں لوکاں دا سہارا بن سکدا اے۔ عائشہ عرفان دا خدمتِ خلق دا انداز سب توں وکھرا اے۔ اوہ روزانہ سینکڑیاں ضرورت منداں تے بے سہارا خانداناں لئی کھان پین دیاں چیزاں، تن ڈھانپن لئی کپڑے تے پیراں لئی جتیاں مہیا کردی اے۔ ہوراں دی مدد کرنا ہن اوہدی زندگی دا مقصد بن چکیا اے۔ اللہ دا شکر ہے، جدوں توں ساڈے والدین حیات سن، اوہدے بعد جدوں اوہ چلے گئے تے فیر اوہناں دے واسطے اسی ایہہ سارا کم سٹارٹ کیتا ہے۔ تقریباً 80 ہوندیاں ہیں تقریباً لیڈیز، لیکن کچھ ساڈی اپنی فیملیز، کچھ انج دے رشتے دار وی ہوندے نیں، کچھ انسان اوہناں نوں گھر جا کے دیندا ہے، کچھ انج دی بیوہ خاتون ہیں جیہڑیاں نہیں آ سکدیاں، اوہناں دے ماشاءاللہ ایہہ 100 سے اتوں، یعنی کہ 100 توں اتے ہی ہے۔ عائشہ عرفان ہن تک 20,000 توں ودھ ضرورت مند تے سفید پوش خواتین نوں اوہناں دی عزتِ نفس دا خیال رکھدے ہوئے ضروری سامان فراہم کر چکی اے۔ راشن دیندے نیں، کھانا کھلاندے نیں، بچیاں دے کپڑے دیندے نیں، وڈیاں دے دیندے نیں، گرمی سردی دے کپڑے دیندے نیں۔ بہت اچھا سلوک کردے نیں۔ عائشہ عرفان دا ایہہ بے لوث جذبہ تے زندہ دلی پورے معاشرے لئی اک مشعلِ راہ اے۔ کاش ساڈے وچ ہور وی عائشہ عرفان ورگے کردار پیدا ہون، جیہڑے اندھیریاں وچ امید تے روشنی دی لو جگا سکن۔ لاہور دی رہائشی عائشہ عرفان دا کہنا ہے کہ خدمتِ خلق دا جذبہ رب دل وچ پاؤندا ہے تے ہور لوکاں نوں وی چاہیدا ہے کہ غریب تے ضرورت منداں دی مدد کرن تے اوہناں دے اوکھے سوکھے ویلے کم آؤن۔ اقرا لیاقت، چوپال، لاہور۔